الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نماز پڑھو، نماز قائم کرو، سورج دے ڈھلن تو لے کے رات دے چھا جان تک، وقرآن الفجر، اور فجر دی نماز بھی ادا کرو، ان قرآن الفجر کان مشہودا، بے شک نماز فجر دی ہے حاضر کیتی گئی۔ اتلے اسپیکر بند کر دیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان اے ہے کہ میرے اور تواڈے آقا پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور نماز۔ چونکہ سیرت دا عنوان کئی خطبات جمعہ تو چل رہے ہیں، اس مناسبت نل یہ بیان کرنا چاہنا کہ میرے اور تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نماز نل کتنا کو گہرا رشتہ۔ مقصد یہ ہے کہ میرے اندر اور میرے احباب اندر نماز دے حوالے نال جو سستیاں اور کوتاہیاں نے،
آپ علیہ الصلوۃ والسلام دی اس سیرت نو بیان کر کے اور سن کے اللہ سانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے، اور اللہ کرے اے بیان کرنا میرے واسطے بھی اور تواڈے واسطے بھی ہدایت اور نجات دا سبب اور ذریعہ بن جائے۔ حضرات، نماز ایک ایسی عبادت ہے کہ جدے نال اللہ دا قرب نصیب ہوندا ہے، اللہ دی محبت ملدی ہے۔ نماز ایک ایسی عبادت ہے جدے نال انسان نو اپنے خالق اور مالک دے نال ہم کلام ہون دا موقع ملدا ہے۔ نماز ایک ایسی عبادت ہے کہ جدے نال انسان نو بلندی نصیب ہوندی ہے۔ نماز ایک ایسی عبادت ہے جدے نال انسان دے دل نو راحت اور سکون نصیب ہوندا ہے۔ نماز ایک ایسی عبادت ہے کہ جدے نال اللہ دا شکریہ ادا ہوندا ہے اور رب دیاں نعمتاں دا شکر ادا ہوندا ہے۔ اور نماز ایک ایسی عبادت ہے کہ جس عبادت دے اندر میرے رب نے کسے نو خاص نہیں کیتا، بلکہ ہر مسلمان، ہر مومن، ہر اپنے بندے نو رب نے نماز دا حکم دیتا ہے۔ وہ چاہے امت محمدیہ دا کوئی فرد ہوئے یا سابقہ امتاں دے انبیاء ہون اور انہاں دے پیروکار ہون، یہ نماز ایک ایسی عبادت ہے جیڑی سابقہ انبیاء اور انہاں دیاں امتاں دے اندر بھی موجود سی۔ ہاں، طریقہ الگ ہو سکتا ہے، تعداد الگ ہو سکتی ہے، رکعات الگ ہو سکتیاں نے، مگر عبادت نماز سابقہ امتاں دے اندر بھی موجود سی، سابقہ انبیاء نو بھی یہ حکم سی، اور اللہ نے کسے نو بھی اس عبادت تو چھوٹ نہیں دیتی، مستثنا نہیں کیتا۔ کوئی نبی ہے یا نبی زادہ ہے، کوئی رسول ہے یا رسول زادہ ہے، کوئی سید ہے یا سید زادہ ہے، کوئی اعلی ہے کوئی ادنی ہے، کوئی امیر ہے یا کوئی غریب ہے، کوئی حاکم ہے یا محکوم ہے، جیڑا بھی ہے جن نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا ہے، میرے رب نے او دیتے دن رات دے اندر 5 مرتبہ نماز نو فرض کر دیتا ہے، اور جیڑا انہاں 5 فرض نمازاں نو ادا نہیں کردا، او دے متعلق میرے رب نے سخت وعید فرمائی ہے، اور جیڑے انہاں نمازاں نو ادا کردے نے میرے رب نے انہاں تے انعام و کرام دی بارش بھی برسائی ہے۔ اور ہی میں تواڈے سامنے اج بیان کرنا ہے۔ اج دے خطبے دے اندر میں جیڑا موضوع شروع کیتا ہے، ہو سکتا ہے کوئی 2-4 جمعے اس موضوع تے لگن، میں انشاءاللہ تفصیل دے نال اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو نماز دے جو فرامین آپ نے ارشاد فرمائے نے،
میں وہ سارے کوشش کرانگا جڑے میرے علم میں نے تواڈے گوش گزار کراں تاکہ ساری اصلاح ہو سکے اور اسی صحیح معنی دے اندر مومن تے مسلمان بن جائیے۔ آؤ پہلا بات میں اتھو شروع کرا کہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نماز نال رشتہ کیے۔ حالے میرے پیغمبر علیہ السلام نو نبوت دنیا دے اندر رب نے عطا نہیں فرمائی تے ایدو پہلا بھی میرے پیغمبر رب دی عبادت جیڑی کردے نے نماز دی صورت وچ ہی کردے نے۔ کدی میرے پیغمبر قیام کرتے نے، کدی رکوع کرتے نے، کدی سجود کرتے نے، اور اپنے رب نو منان دیاں کوشاں دے اندر میرے نبی لگے نے۔ کدی غاراں دے اندر جا کے میرے نبی رب دی عبادت کرتے نے، کدی بیت اللہ دی اندر آپ علیہ السلام رب دی عبادت کرتے نے۔ تے پھر جدو رب نے نبوت عطا فرما دیتی، پھر اس تو بعد رب نے جدو نماز دا حکم بھی دے دیتا، پھر تے میرے پیغمبر علیہ السلام اتنے کو نماز دے نال منسلک نظر ہوندے نے کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے کہ نبی علیہ السلام گھر بیٹھے ساڈے نال گفتگو کر رہے ہوندے، محو گفتگو ہوندے، تے آپ اپنی بیویاں دے نال اپنی بات چیت کر رہے ہوندے، تے اچانک اذان دی آواز مسجد وچوں آوندی تے فرماندیاں نے اذان دی آواز کنا چ پین دی دیر نبی علیہ السلام انج ہو جاندے جویں ساڈے نال آپ دا تعلق ہی کوئی نہیں سی۔ گھڑی پہنا آپ ساڈے نال ہس بھی رہے نے، مسکرا بھی رہے نے، گلاں باتاں بھی کر رہے نے۔ میں رات دا مطالعہ جو کر رہا تے میں پڑھ کے دیکھ رہا کہ شاید ہی کوئی ساڈے چوں ایسا ہوئے کہ جیڑا میرے پیغمبر علیہ السلام دی اس سیرت دے مطابق اپنی سیرت بنان والا ہوئے۔ لیکن میں کوشش اور تہیا کرن دی کوشش کیتی ہے، تسی بھی کرو کہ اساں انشاءاللہ انج دا ہی بننا ہے۔ کہو انشاءاللہ کہ جدو مالک دی طرفوں بلاوا آ جائے حی علی الصلاۃ حی علی الفلاح، تے پھر سارے کام کاج کاروبار مصروفیات سارے معاملات ترک کر کے اللہ دی آواز تے لبیک کہندے ہویا رب دے گھر وچ پہنچ جائیے۔ اللہ سانو توفیق عطا فرما دے۔ اتنا گہرا رشتہ میرے پیغمبر علیہ السلام دا نماز نالے کہ جدو حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز مسجد وچ آوندی ہے تے میرے نبی اپنیاں بیویاں واسطے بھی بیگانے بن جاندے نے، انج جویں تعلق ہی کوئی نہیں، سارا کچھ چھڑ چھڑا کے تے نماز دی طرف میرے نبی چلے جاندے نے۔ آؤ میں دسنا چاہنا میرے نبی دا نماز نال رشتہ کنا کوئے۔ اج ساڈیاں اکھاں دی ٹھنڈک دنیا دی دولت ہے، ساڈیاں اکھاں دا چین ساڈیاں اولاداں نے، ساڈیاں اکھاں دا سکون دنیا دا مال ہے، پر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، روایت مسند احمد اور سنن نسائی دے اندر موجود ہے، نبی پاک فرماندے نے جوعلت قرۃ عینی فی الصلاۃ، کہ میریاں اکھاں دی ٹھنڈک نماز وچ رکھی گئی ہے۔ میں نماز پڑھنا تے میری اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے، میرے نبی دیاں اکھاں ٹھردیاں نے تے نماز نال ٹھردیاں نے، میرے پیغمبر دیاں اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے تے رب دے سامنے سجدہ ریز ہو کے ہوندیاں نے، میرے پیغمبر دے دل نو چین تے سکون ملدا ہے تے نماز نال ملدا ہے۔ سیدنا بلال کہو رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نو جدو کوئی پریشانی ہوندی، کوئی ٹینشن کوئی پریشانی لاحق ہوندی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے اذن یا بلال ارحنا بالصلاۃ، بلال اذان کے میں نماز پڑھا تاکہ مینوں راحت سکون مل جائے۔ میرے نبی نو پریشانیاں تو
راحت ملدی ہے تے کادے نال ملدی ہے؟ نماز نال۔ ایدہ مطلب ہے وے کہ میرے نبی اور نبی دے امتیاں دے دلان دا سکون رب نے رکھے ہے تے نماز بچ رکھے ہے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آپ دے منن والیاں دی اکھاں دی ٹھنڈک تے نماز دے اندر ہے۔ اللہ سانو ایسے انداز وچ نماز نال جڑن دی توفیق عطا فرما دے جس انداز وچ میرے پیغمبر علیہ السلام نے اپنا رشتہ نماز نال قائم کیتا ہے۔ اور آؤ میں دسنا یہ چاہنا، یہ جڑی نماز ہے نا، یہ دا حکم عرش والے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی دیتا ہے۔ اور آپ تو پہلے جڑے انبیاء تے رسول ہوئے نے انہاں نو بھی میرے رب نے نماز دا حکم دیتا ہے۔ آ ویکھو پہلے انبیاء دی گل میں پہلا سناواں کیویں کر کے میرے رب نے اپنے نبیاں نو نماز دا حکم دیتا ہے۔ سیدنا ابراہیم خلیل الرحمن کہو علیہ السلام، رب نے آکھیا بیت اللہ بناؤ۔ کی بناؤ؟ بیت اللہ۔ بیت اللہ کادے لئی بنوایا؟ بیت اللہ جو کی کرنے؟ بیت اللہ دے اندر نمازاں پڑھنیاں نے، بیت اللہ دے اندر طواف کرنے، بیت اللہ دے اندر حج کرنے، عمرہ کرنے۔ اینا مقاصد واسطے میرے پیغمبر حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو رب نے بیت اللہ بنام دا حکم دیتا۔ اور رب نے قرآن میں جو نقشہ کھچیا ہے نا، کی فرمایا جدو بیت اللہ دے حوالے نال حضرت ابراہیم علیہ السلام نو حکم دیتا تے کی آکھیا؟ اللہ فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ اللہ فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، اور جس وقت اساں بنایا بیت اللہ نو لوگاں واسطے بار بار پلٹن دی جگہ، لوگاں واسطے بار بار آن دی جگہ اساں لوگاں لئی نو بیت اللہ نو بنایا ہے۔ کی مطلب ہے دا؟ مصابۃ للناس، جیڑا ایک واری ہو آندا ہے پھر پرت پرت اوتھے ہی جان دیاں کوششاں کردا ہے۔ مصابۃ للناس، جیڑا ایک واری زیارتاں کر لیندا ہے پھر او دا جی او دے تو بغیر نہیں لگدا۔ مصابۃ للناس، جیڑا ایک واری ویکھ ہوندا ہے پھر او دیاں ہی تانگاں لگیاں رہندیاں نے، او دے والی دھیان رہندا ہے کدوں رب دوبارہ بلائے۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ، اساں بیت اللہ نو لوگاں واسطے بار بار آن دی جگہ بنایا ہے۔ اور دوجا معنی اے داوے ثواب دی جگہ بنایا ہے۔ ایتھے آ کے نماز پڑھیے تے ثواب ملتا ہے۔ کنا کو؟ ایک نماز دا لکھ نماز دے برابر ثواب رب عطا کردا ہے۔ فرمایا بیت اللہ نو اساں ثواب دی جگہ بھی بنایا ہے اور بار بار پلٹن دی جگہ بھی بنایا ہے۔ اور اساں حکم کی دیتا ہے وَأَهِدْنَا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، اساں لوکاں نو حکم دیتا ہے جتھے ابراہیم کھلوتے نے اوتھے تسی بھی کھلو کے دو رکعتاں ادا کریا کرو۔ جتھے میرا ابراہیم کھڑا ہے مقام ابراہیم تے کھلو کے تسی بھی دو رکعت ادا کریا کرو۔ جدوں تک تسی مقام ابراہیم تے دو رکعتاں نہیں ادا کر لیندے نہ تواڈا عمرہ مکمل ہے نہ تواڈا طواف مکمل ہے۔ میرے رب نے اس بیت اللہ دا تذکرہ کیتا ہے تے حکم ابراہیم علیہ السلام نو رب نے کی دیتا ہے۔ فرمایا وَأَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔
اساں ابراہیم نو اور او دے پتر اسماعیل نو دوواں نو اساں حکم دیتا ہے کہ تسی میرے گھر دیاں صفائیاں کرو، میرے گھر نو پاک تے صاف کرو۔ اللہ کنا واسطے؟ فرمایا للطوائفین، طواف کرن والیاں واسطے ہے، والعاکفین، اعتکاف کرن والیاں واسطے ہے، والرکع السجود، تے رکوع تے سجدے کرن والیاں واسطے۔ اے پتہ لگا نماز رکوع تے سجدے نماز دے رکن نے نا، نماز دا ہی حصہ ہے۔ اس نماز دا حکم ابراہیمی دور وچ بھی موجود ہے، اس نماز دا حکم شریعت ابراہیم دے اندر بھی موجود ہے، اس نماز دا حکم ابراہیم علیہ السلام نو بھی موجود ہے۔ اس لئی تے جدو اپنے چھوٹے جے بچے حضرت اسماعیل علیہ السلام نو اپنی اونا دی ماں اور اپنی بیوی دے نال لے جا کے وادی بیابان دے اندر جتھے بیت اللہ تعمیر ہونا سی، اللہ دے حکم دے نال جدو اتھے جا کے بٹھایا نا تے نال ہی رب کو دعا کر دینے۔ دعا کی کر دینے؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ ایتھے جنگل بیابان دے اندر میں اپنے بچے تے بیوی نو چھڑ کے جا رہے ہاں، کادے لئی ابراہیم تے چھڑ کے جا رہے ہو؟ فرمایا اللہ ایتھے تیرا گھر بننا ہے، ایتھے تیرے گھر نے تعمیر ہونا ہے تے میں ایتھے اس واسطے چھڑ کے جا رہے ہاں لیقیم الصلاۃ، تاکہ میرا بچہ شروع تو ہی نمازی بن جائے، میرا بچہ میری اولاد نماز قائم کرنے والے بن جان، میرا بچہ نمازی بن جائے۔ اور کدھر ابراہیم علیہ السلام انج کر کے دعا فرما رہے ہیں رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ عرشاں والیا میں ابراہیم تیرے کو دعا کرنا مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نو بھی نمازی بنا دے۔ پتہ لگا ابراہیم علیہ السلام دی شریعت وچ بھی نماز موجود سی، ایسے لئی تے دعاواں پہ کر دینے، ایسے لئی تے رب دے گھر دے قریب اپنی اولاد نو بٹھا رہنے، ایسے لئی تے رب انہاں نو کہہ رہے ہیں انہاں نماز پڑھنے والیاں واسطے میرے گھر نو صاف کر دیو، پاک کر دیو۔ ابراہیم علیہ السلام دی شریعت بھی نماز موجود ہے۔ آؤ میں اگے لے چلا، حضرت زکریا علیہ السلام انہاں دے دور وچ شریعت بھی نماز موجود ہے۔ آکھو گے جی کتے لکھیا؟ قرآن میں لکھے ہے جدو بی بی مریم علیہ السلام دے بند کمرے دی اندر حضرت زکریا نے ویکھے بے موسم پھل پے نے تے اللہ کو دعا کر دینے، بڑھے ہو گئے نے اولاد کوئی نہیں تے رب نو پکار دینے۔ ہن قرآن دے اے الفاظ وال توجہ فرمانا، رب دا قرآن کی اعلان کردا ہے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب، وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ فرماندے نے اللہ جے تم مریم نو بے موسم پھل دے سکنے تے زکریا نو بڑھے بارے اولاد کیوں نہیں دے سکدا؟
تے میرے رب نے حضرت زکریا دیاں دعاواں قبول فرما لیاں نے. رب کہندا ہے وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ، اپنے کمرے دے اندر نماز پڑھ دینے پہ کھلو کے وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ، اپنے کمرے دے اندر نماز ادا کر رہے ہیں کھلوتے نے تے نماز دی حالت دے اندر نے. ایسے حالت وچ رب دے فرشتے آ جاندے نے تے آ کے آندے نے ان اللہ یبشرکا، اے زکریا نبی جی رب نے تہاڈیاں دعاواں قبول فرما لیاں نے، رب نے تانوں بشارتاں دے دتیاں نے. پریشان نہ ہو، وہ اللہ تانوں پتر دے گا، نام دا یحییٰ ہوئے گا تے نبی بھی ہوئے گا تے سردار بھی ہوئے گا. پتہ لگا زکریا علیہ السلام نو بشارتاں رب نے پتر دیاں دتیاں اس ویلے دتیاں جدوں اپنے کمرے دے اندر نماز ادا کر رہے سن. نماز زکریا علیہ السلام دی شریعت وچ بھی موجود ہے. آؤ اگے چلیے حضرت عیسیٰ علیہ السلام دی بات میں تانوں سنا دیا. حضرت عیسیٰ دنیا دے آئے نے، اے مریم علیہ السلام نے گود وچ چکے ہے تے جدوں لے کے آئیاں نا واپس قوم دے اندر تے قوم والے سارے کٹھے ہو کے آندے نے نہیں بی بی اے کتھوں بچہ لے آندائی. ہن قرآن دے لفظاں تے غور کرنا، اے کی آندے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا. قوم والیاں تانا ماریا کی آندے نے اے بی بی نہ تیرا بھرا ہو جیا نہ تیرا باپ ہو جیا، تو اے بچہ کتھوں لے آندے؟ نکاح تیرا ہویا کوئی نہیں، شادی تیری ہوئی کوئی نہیں، خامد تیرا موجود کوئی نہیں، تو بچہ کتھوں لے آئی ہے؟ تے اے بی بی مریم اس بچے وال اشارہ کر دیاں نے، فرمان دیاں نے اے نو پوچھ لو کتھوں آیا ہے، میرے تے الزام نہ لگایا جے. تے اگو آندے نے لے نالے ویکھو بچہ لے آئی اور کتھوں، نالے آمدی ہے بچے نو پوچھ لو اے والا چند دنوں دا بچہ کمیں بول کے جواب دے گا، اسی اس بچے نال کمیں کلام کریے. حالے گلاں ہوئی رہیاں نے تے بچہ بی بی مریم دی گود دے اندر ہی بول پیندا ہے. کی ہمدا ہے؟ قال انی عبد اللہ. او دنیا دے لوگوں خبردار، میری ماں تے انگلی نہ اٹھایا جے، میں اللہ دا بندہ واں. انی عبد اللہ، میں اللہ دا بندہ واں. آتانی الکتاب، رب نے مینوں کتاب بھی دیتی ہے. وجعلنی نبیا، رب نے مینوں نبی بنا کے بھیجے ہے. وجعلنی مبارکن اینما کنت، میں جتھے بھی ہوواں گا رب نے مینوں برکت والا بنایا ہے. واوصانی بالصلاۃ والزکاۃ، مینوں رب نے نماز پڑھن دا بھی حکم دیتا ہے، مینوں رب نے زکات دین دا بھی حکم دیتا ہے. ما دمت حیا، جنی دیر تک میری زندگی ہے رب نے مینوں نماز دا بھی حکم دیتا ہے تے زکات دا بھی حکم دیتا ہے. یہ کون کہہ رہے ہیں؟ حضرت عیسیٰ علیہ السلام. حضرت زکریا بھی نماز پڑھ رہے ہیں، عیسیٰ علیہ السلام بھی فرما رہے ہیں رب نے مینوں نماز پڑھن دا حکم دیتا ہے. تے ابراہیم علیہ السلام بھی دعاواں فرما رہے ہیں، کدھرے نمازاں پڑھتے نظر آ رہے ہیں، کدھرے اولاد نو نماز دی تربیت کرتے نظر آ رہے ہیں، کدھرے دعاواں کرتے نظر آ رہے ہیں. تے آؤ میں تانوں میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ، گج کے کہو گج کے صلی اللہ ہو.
अलैहि वसल्लम दे हवाले नाल भी कुरान दा एक मुकाम सुना दिया। अब देखो मेरा रब की हुक्म दे रहा है मेरे ते तुहाडे पैगंबर अलैहिस्सलाम नु। रब फरमांदे ने वाअमुर अहलका बिस्सलाति वस्तबिर अलैहा। 16वां पारा सूरत ताहा दा आखिरी रुकू है वाअमुर अहलका बिस्सलाति वस्तबिर अलैहा ला नसअलुका रिज़्क़न नहनु नरज़ुकुका वल आक़िबतु लित्तक़वा। अल्लाह फरमाते ने ऐ मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया अल्लाह की हुक्म है। फरमाया वामुर अहलका बिस्सलाती अपने घर वालियां नूं भी नमाज दा हुक्म दियो। वामुर अहलका बिस्सलाती अपने अहलो अयाल नूं भी नमाज दा हुक्म दियो। वामुर अहलका बिस्सलाती अपनियां बीवियां ते बच्चियां नूं भी नमाज दा हुक्म दियो। वामुर अहलका बिस्सलाती अपने अहलो अयाल नूं भी नमाज दा हुक्म दियो। वस्तबिर अलैहा आप भी नमाज ते डट जाओ। आप भी नमाज ते हाला मेरे नबी पहला को नमाज सुस्ती करते सन नहीं सन करते लेकिन फिर भी रब ने दस आखे है वस्तबिर अलैहा अपने घर वालियां नूं भी हुक्म दियो ते आप भी नमाज ते डट जाओ। ये हुक्म अल्लाह ने मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद आवाज खोल यार थोड़ी जी मेरे ते तुहाडे पैगंबर अलैहिस्सलाम नूं दिता हुक्म मेरे नबी नूं दिता है लेकिन समझाया मैनू ते तुहानू है। हुक्म नबी नूं दिता है लेकिन समझाया उम्मत नूं है क्योंकि नबी ते पहला भी नमाज विच सुस्ती नहीं करते। ते रब की आंदा वामुर अहलका बिस्सलाति वस्तबिर अलैहा ऐ मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने आप भी नमाज पढ़िया करो अपने अहलो अयाल नूं भी नमाज दा हुक्म दियो ते आप भी नमाज से पाबंदी करो। ला नसअलुका रिज़्क़न नहनु नरज़ुकुका वल आक़िबतु लित्तक़वा। इत्थे मेरा रब अपने पैगंबर नूं नमाज दा हुक्म दे रहे है और उन्हां नूं यह भी हुक्म दे रहे कि अपने अहलो अयाल नूं भी नमाज दा पाबंद करो। एक मुकाम और कुरान दा सुन लो अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर। ऐ मेरे महबूब नबी जी अल्लाह की हुक्म है फरमाया असां तुहानू हौज़े कौसर दा मालिक बना दिता है असां तुहानू कसीर उम्मत अता फरमा दी है। अल्लाह फिर मेरे लिए की हुक्म है फरमाया फसल्लि लिरब्बिका वनहर ऐ मेरे नबी अपने रब वास्ते नमाज भी पढ़िया करो ते कुर्बानियां भी करया करो। नमाज पढ़िया करो मेरा हुक्म है किन्नू इमामुल अंबिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। नमाज तो मेरे नबी नूं भी रब ने माफ की थी मेरे नबी नूं भी नमाज तो रब ने मुस्तसना कीता। इत्थे कई सूफी आंदे फिरदे ने ओ जी साडी ते इश्क दी नमाज है ना नीति ना कज़ा की थी। ये ते पागल ने जेड़े मसीतां च जाके टकरां पे मारदे ने। ये कदी वुजू करदे ने कदी क़याम करदे ने कदी रुकू करदे ने कदी सजदे करदे ने। इन्हां नूं ते दीन दा पता ही कोई नहीं। ये ते नमाज इश्क दी है साडी 24 घंटे ही असीं नमाज विच रहने आ। ओए ए जे जिन्हां ने भंग पी पी के मत कई मारी गई है। ए भंग पीन वाला टोला जेड़ा इश्क दियां नमाज़ां पढ़दा फिरदा है। और पागला तेनू पता ही नहीं इश्क दी नमाज केड़ी हुंदी है। इश्क दी नमाज वेखनी आ
آویخ بدر وچ میرا نبی پڑھتا نظر آندا تلواراں دے سائے تھلے تو عشق دی نماز ویکھنی ہے تے ویکھ احد دے میدان وچ میرا نبی نمازاں پڑھتا نظر آندا ہے تو عشق دی نماز ویکھنی ہے خندق دے اندر میرا نبی نماز پڑھتا نظر آندا ہے تو عشق دی نماز ویکھنا چاہنا ہے خیبر وچ میرا نبی نماز پڑھتا نظر آندا ہے تو عشق دی نماز ویکھنی چاہنا ہے فتح مکہ والے دن میرا نبی نماز پڑھتا نظر آندا ہے تو عشق دی نماز ویکھنا چاہنا ہے تبوک دے سفر وچ میرا نبی نماز پڑھتے نظر آندے نے ایتل دشمن سامنے نے تلواراں چل رہیاں نے شہید ہو رہے نے جانا گر رہیاں نے گردنا اڑ رہیاں نے تے میرا مصطفیٰ تے میرے نبی دے یار نمازاں پہ پڑھ دے اوہ آئی شکتی نماز جیڑی میرے نبی نے تلواراں دے سائے تلے عطا کی دیئے میدان جنگ میں عطا کی دیئے تو عشق دی نماز دا پوچھنے آپ میں تینوں دساں جیڑی علی المرتضی رضی اللہ عنہ نے میدان جنگ میں عطا کی دیئے تو عشق دی نماز پوچھنی چاہنا ہے آپ میں تینوں بخاما کربلا وچ حضرت حسین نے تلواراں دے سائے تلے عطا کی آئی شکتی نماز ہے موت سر تے کھلوتی ہے اے رب والے نمازاں پہ پڑھتے ہیں اے کوئی شکتی نماز نہیں منہ پان پایا ہے اینو اٹھاؤ کیڑا پاگل ہے لاؤ چادرے دے منہ تو بے وقوف انسان ہاں جی منہ پان پایا ہے بھنگ دا پیالہ پیتا ہے سگرٹ منہ دیتا ہے تے بئی ماں نو 6 مہینے ہو گئے ناتے آمی تے آندہ ساڑی تے عشق دی نماز ہے نہ نیتی نہ قضا کی دی روندہ تو دین نو اور کیڑی بے بے کلو دین لے کے آیا میرے نبی دا دین جیڑا ہو دے بچ طہارت ہے پاکیزگی ہے وضو ہے تیمم ہے قیام ہے رکوع ہے سجدہ ہے تشہد ہے اور میرے نبی دے دین وچ رب نال ہم کلام ہونا ہے تے نماز دی حالت وچ ہونا جیڑا نماز نہیں پڑھدا میں اعلان کر کے کہنا ولی الرحمن ہو سکدا جیڑا نماز نہیں پڑھدا رب دا بندہ ہو سکدا جیڑا بے نماز شیطان دا یار ہے او پاویں داڑھی رکھی ہوے لٹاں چھٹیاں ہون ہو دیاں جلیاں باندھا ہوئے انہیں ڈیرے لائے ہون اور جناب خلقت کٹھی ہوئی ہوئے جو مردی ہے او پاویں کئی قسم دے کرتب بھی بخاندہ ہوئے جیڑا نماز نہیں پڑھتا رحمان دا ولی ہو سکدا گج کے بولو کدا ولی ہے اچھی بولو کدا ولی ہے شیطان دا جیڑا نماز نہیں پڑھتا شیطان دا یار ہے رحمان دا یار ہو سکدا نہیں عشق دی نماز لئی پھردا ہے اور جنہ کربلا وچ جنگاں دے میدان وچ سامنے موت کھلوتی ہے تے نمازاں نیتیاں نے تو ظالمہ انہاں دی نماز نو تو عشق دی نماز سمجھیا ہی نہیں اے جیڑا عشق اے لئی پھردا ہے نا اے عشق نو شیطان نے دیتا ہے اللہ اللہ رب دے بندے کون ہوندے نے رب دے بندے پتہ جی کون ہوندے نے میں نے یاد آ گیا کتھے کھلوتے ہیں کو چند دن پہلا ایک پروگرام سی کسی جگہ تے انہاں پہلا موضوع میں نے دیتا تو ہاں دسنے رحمان دے ولی کون ہوندے نے کی دسنے رحمان دے ولیاں دی علامت کی ہے ایک دن پہلا فون کر کے آندے نے نہیں موضوع چینج کر دیو اس موضوع وچ کم چوکا خراب ہو جانا ہے جدو رحمان دے ولیاں دی گل دساں گے تے شیطان دے ولیاں دی تے اپنے آپ نال آ جانی آنی کہ نہیں آنی اونج اسی کسے نو کی آکھنا ہے اسی کو میرا مطلب ہے ڈانگاں چکیاں نے اسی تے قرآن سنانے ہاں رحمان دے ولی بھی دسنے ہاں شیطان دے یار بھی دسنے آوے رحمان دے ولی کون نے
وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ رب آندا میرے بندے ہونے جڑے زمین تے آکڑ کے نہیں چل دے، جڑے زمین تے تکبر تے غرور نال نہیں چل دے، سینہ تان کے جڑے زمین تے نہیں چل دے بلکہ عاجزی نال چل دے نے تے انکساری نال چل دے نے، میرے بندے کون نے؟ والذین یبیتون لربہم سجدا وقیاما، جنہاں دیاں راتاں گزردیاں نے، کدی سجدیاں وچ گزردیاں نے تے کدی قیام وچ گزردیاں، اور جنہ دیاں راتاں سوٹے لاندیاں گزر جان، جنہ دیاں راتاں پنگا پیندیاں گزر جان، جنہ دیاں راتاں جناب نشے کردیاں گزر جان، جنہ دیاں راتاں شیشے پیندیاں گزر جان، جنہ دیاں راتاں فیم کھا کے گزر جان، جنہ دیاں راتاں چرسا پی کے گزر جان، جنہ دیاں راتاں قوالیاں سن کے قوالیاں گا کے گزر جان، جنہ دیاں راتاں بے حیائی وچ گزر جان، رب دی نافرمانی وچ گزر جان، اور رحمان دے ولی نہیں ہو سکتے، شیطان دے ولی ضرور نے۔ آؤ میں تو انہوں دساں میرے نبی دی نماز عشق کیڑی ہے؟ اللہ اپنے نبی نو حکم دے رہے ہیں فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فَصَلِّ لِرَبِّكَ، سونیا آپ بھی نماز پڑھو تے قربانیاں بھی دیا کرو، نمازاں بھی پڑھو تے قربانیاں بھی دیو۔ ایتھوں میں ایک مسئلہ تو آڑے سامنے بیان کراں، رب نے پہلا حکم دیتا ہے کادا، پھر حکم دیتا ہے کادا، قربانی دا۔ کی دسیا والا رب نے؟ اور جے نماز ہے تے قربانی دا کو مول پہنے، جے نماز ہے تے قربانی دا مول، تے جے نماز کوئی نہیں تے اونٹ نالوں بھی بڑی کوئی شے کر لے مول ضائع ہو جانی ہے، اور قربانی ضائع ہے، اس قربانی دا کوئی فائدہ نہیں جس قربانی کرنے والے دے کھاتے وچ نماز کوئی نہیں۔ اللہ اللہ، آؤ میں دساں نماز نال میرے نبی دا رشتہ کی ہو جائے ہے؟ اللہ اپنے نبی نو حکم دے رہے ہیں، جیڑا میں شروع دے اندر مقام پڑھیا قرآن دا، سورہ بنی اسرائیل 12-15 میں مولا فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقام محمودا۔ اللہ فرماندے نے حکم دیتا ہے، حکم اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا جدو سورج ٹل جائے، جدو سورج ٹل جائے تے نمازاں پڑھنیاں شروع کر دیو۔ اللہ کدو تک پڑھنیاں نے؟ فرمایا الی غسق اللیل، رات چھا جان تک۔ کدو شروع کرنیاں نے؟ نماز شروع کدو کرنی ہے؟ جدو سورج ٹل جائے تے شروع ہو جاؤ، تے کدو تک پڑھنیاں نے؟ الی غسق اللیل، رات چھا جان تک۔ تے اللہ پھر ادو بعد کی کرنا ہے؟ فرمایا ہن تھوڑا وقفہ کر لو، آرام کر لو۔ اللہ آرام کر لیا، ہن کی کرنا ہے؟ فرمایا وقرآن الفجر، ہن فجر دی نماز پڑھ۔ کئی جاہل صوفی آندے نے، صوفی، اے صوفی کوئی ایڈی چنگی شے نہیں، میں نے تسی بھی جڑا داڑھی والا ویندے نے بڑا صوفی ہے، اے صوفی بڑے خطرناک ہوندے جے، اللہ صوفیاں تو بچا کے رکھے۔ اس لیے تے ساڈے حکمران آندے نے تصوفیزم لانا چاہیے، تصوفیزم۔ انہوں نے پتہ ہے صوفیزم آ گیا نا، پھر نمازاں گئیاں، پھر پانگی چلے گی۔
پھر چرساں دے سوٹے ہی چلن گے. آویندے نہیں ہو صوفی کی کرتے پھرتے نے؟ ڈیک لگے ہوندے نے، قوالی چلدی ہے تے لمیاں لمیاں داڑیاں لے فراقاں پا کے تے ڈانس کرتے ہوندے نے. ویندے ہو نا؟ اور ویندے ہو سوشل میڈیا تے ہر پاسے جناب تمہاں پئیاں نے، لمیاں لمیاں فراقاں پائیاں نے، لمیاں لمیاں داڑیاں چھڑیاں نے، سر تے کلاه ٹوپیاں پائیاں نے اور ہتھاں وچ تسبیحاں پڑیاں نے، قوالیاں اُتے ڈانس کر رہے نے. صوفی اے صوفیزم لیاونا چاہندے نے تواڈے حکمران. اے الاٹ ہویا امریکہ وچوں، اے دین دیو انہاں مسلماناں نوں. انہاں نوں پتہ ہے جدوں انہاں پنگڑیاں تے لگ جانا ہے، دمالاں تے لگ جانا ہے، ڈانس تے لگ جانا ہے، چرساں دے سوٹیاں تے لگ جانا ہے، پنگاں دے پیالیاں تے لگ جانا ہے. اے ہو جے پھر جہاد دا علم اٹھا سکدے؟ انہاں دے ہاتھ پھر تلواراں نوں اٹھا سکدے؟ انہاں دے ہاتھ پھر کلاشنکوف نہیں اٹھا سکن گے. انہاں نوں پنگاں تے لا دیو، چرساں تے لا دیو، تمالاں تے لا دیو، انہاں نوں ڈانس تے لا دیو، نچن تے لا دیو، انہاں نوں آکھو اے ہی تہاڈا دین ہے. پھر ستے خیرہ نے جو مرضی کر دے رہو، ٹینشن ہی کوئی نہیں. انہاں نوں ٹینشن ہی انہاں تو وے جڑے قرآن پڑھ کے آندے نے جہاد اب بھی فرض ہے. انہاں تو ہی انہاں نوں ٹینشن ہے تے انہاں نوں یو سوٹیاں تے لانا چاہندے نے تے پنگاں تے لانا چاہندے نے. اور جنی دیر تک انشاءاللہ اہل حدیث زندہ نے وہ اپنے مقصد وچ کامیاب کہو انشاءاللہ نہیں ہون گے. تے اے دے وچ کردار تہاڈا پھر ہونا ہے. تساں اپنی اولاداں نوں تربیت دینی، تساں انہاں دی نسل نوں دسنا ہے رب دا دین کی ہے اور شیطان دا حربہ کی ہے. یہ کنے دسنا ہے؟ دسو گے؟ اور دسو گے؟ اپنی اولاداں دی تربیت کریا کرو، انہاں نوں دسیا کرو تمالاں پان والا دین شریعت محمدی، ڈانس کرن والا دین محمدی شریعت نہیں، پنگاں تے چرسیاں والا دین میرے نبی دی شریعت نہیں. اللہ تو اپنے نبی نو کی حکم دیتا ہے؟ فرمایا میں آکھیا سونیا سورج ٹھلن تو لے کے رات چھا جان تک نماز پڑھیا کرو. تے آندے نے قرآن کتھے پنجاں نمازاں دا ذکر آیا ہے؟ آلو میں تو انہوں گنانا. سورج ٹھلن تو بعد پہلی نماز کیڑی؟ چلو اور تہاڈا سورج راتی اگدا ہے، اور پڑھیو لوگو واہ کمال کیتی ہوندے. اور سورج ٹھلدا ہے جدوں سر تے آ کے ٹھلدا ہے تے اودوں پہلی نماز کیڑی؟ زور. ادو بعد جدوں سورج تھوڑا جہا ہو رہا ہوندا ہے تے پھر نماز کیڑی؟ اثر. تے جدوں سورج ڈوب جاندا ہے رات دا آغاز ہوندا ہے تے نماز کیڑی؟ مغرب. جدوں رات چھا جاندی ہے تارے چمک پیندے نے تے نماز کیڑی؟ عشاء. فرمایا وہ قرآن الفجر تے تھوڑا سو کے پھر سویرے اٹھ کے فجر بھی ادا کرے. کنیاں ہو گئیاں؟ ذکر کیتا ہے رب نے کہ نہیں کیتا؟ جاہلاں نوں کی پتا، انہاں نہ کدی قرآن پڑھیا، وہ تے سوٹے لان دے لگے، انہاں نوں قرآن نال کی تعلق ہے؟ قرآن تے رب نے نمازاں دا ذکر کیتا ہے اور حکم دیتا ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرمایا اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل. اے میرے پیغمبر نماز قائم کرو سورج ڈھلن تو لے کے رات چھا جان تک. اے اندر جنیاں بھی نمازاں ہوندیاں نے ساریاں سونیاں ادا کرو. وقرآن الفجر راتی پھر تھوڑا سو لیا کرو، پھر اٹھ کے تے فجر دی نماز بھی ادا کرو. اللہ اس فجر دی نماز دے بارے تو کی فرمایا ہے؟ فرمایا ان قرآن الفجر کان مشہودا. اے فجر دی نماز ایسی ہے اے دے اندر فرشتیاں دی حاضری ہوندی ہے. دو نمازاں ایسیاں نے جنہ دے متعلق میرے نبی نے فرمایا فرشتے حاضر ہوندے نے، ایک فجر دی ایک
اثر دی فجر دی نماز ویلے فرشتیاں دیاں ڈیوٹیاں بدل دیاں نے جڑے رات والے فرشتے نے انہاں دے واپس جان دا ویلا ہو جاندا ہے جڑے دن والے فرشتے نے او واپس دنیا دے اندر آ جاندے نے انہاں دی ڈیوٹی لگ جاندی ہے تے جدوں رات والے فرشتے واپس جاندے نے اللہ فرماندے نے او فرشتے او حالانکہ رب نو پتہ ہے اپنے بندے دی حالت دا پھر بھی رب گواہ بنان واسطے پوچھدا ہے او میرے فرشتے او جدوں آئے سو میرا بندہ کی پیا کردا سی آندے نے ربا جدوں آئے سا تیرا بندہ نماز پیا پڑھدا سی فجر دی نماز پیا ادا کردا سی دعا کرو اللہ ساڈے جو جڑے سست نے اس معاملے چ اللہ سانو نماز دا پابند بنا چھڑے اللہ سانو با جماعت نمازہ پڑھن دی توفیق عطا فرما دے فرمایا اللہ جدو اسی واپس آئے ہاں اے فجر دی نماز پہ ادا کردا سی تیری عبادت پہ کردا سی پھر اے دن والے فرشتے جدو عصر دی نماز دا ٹائم ہوندا ہے نا تے دن والے فرشتے بھی موجود نے رات والے فرشتے بھی آ جاندے نے جنہاں دی ڈیوٹی اگو رات نو لگنی ہے اے فرشتے بھی آ جاندے نے دوویں فرشتے عصر دی نماز وچ بھی اکٹھے ہو جاندے نے تے جدو نماز ہو جاندی ہے اے رات دن والے فرشتے ان واپس جا رہے ہیں تے جدو آسماناں تے پہنچ دے نے اللہ فرماندے نے او میرے فرشتے ہو کتھوں آئے ہو اللہ دنیا تو آئے ہاں فرمایا کتھوں کیڑے بندے اللہ فلانے بندے کولوں آئے ہاں اچھا کی بیا کردا سی اللہ جدو سویرے گئے سا اودوں بھی تیری عبادت کر رہا سی جدو شامی آئے ہاں تیری عبادت پیا کردا سی گواہیاں پہ رہیاں نے فرشتیاں دیاں اللہ سانو ایک گواہیاں پوان دی توفیق عطا فرمائے ربا سانو نمازاں با جماعت پڑھن دی توفیق عطا فرما اور میرے نبی دا رشتہ نماز نال کتنا کو کہہ رہا ہے ایک تے نماز فرض ایک نماز جیڑی فرض کنیاں نے فرض 5 فجر زور عصر مغرب عشاء اینا دے متعلق تے رب نے آکھیا سونیا اے ساریاں نمازاں پڑھیا کرو اللہ کو میرے لئی ہور بھی الگ تو بھی حکم ہے فرمایا ہاں اللہ کی حکم ہے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا اے میرے محبوب پیغمبر جدو رات پہ جاندی ہے لوکی سو جاندے نے تسی اٹھ کے مصلے تے کھلو جایا کرو تہجد دی نماز بھی پڑھیا کرو تواڈے واسطے امت نالوں اے نماز زیادہ ہے تساں اے بھی نماز پڑھنی ہے اللہ اے نماز میرے لیے سپیشل تو حکم کیوں دے رہے ہیں کہ ضرور پڑھنی ہے فرمایا سائیں باشک ربک مقام محمود اس کائنات دی اندر اللہ دے کول ایک کوئی مقام ہے جیڑا ثابت ہو اللہ ہے انہوں مقام محمود کہندے نے اللہ توانو مقام محمود تے لے جانا چاہتا ہے اس واسطے تسی تہجد پڑھیا کرو تاکہ تسی رب دے اس مقام محمود تے فائز ہو سکو اللہ توانو کتھے پہنچانا چاہتا ہے مقام محمود تے تسی کی کریا کرو تہجد پڑھیا کرو یہ تو پتہ لگا جے بندہ اچھا مقام پانا چاہتا ہے تے راتاں پھر رب اگے ڈگنا پائے گا جے اچھا مقام پانا چاہتا ہے راتاں نو پھر رب اگے ڈگر اللہ سنو ڈگن دی توفیق عطا فرما رب نے دیکھو نا میرے نبی نو آکھیا ہے میرے نبی دا رشتہ ویکھ نماز نال کتنا گہرا ہے رب آندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا وأقوم قیلا
اللہ فرماندے نے یا ایھا المزمل، ایک کملی اوڑھن والے، ایک چادر اوڑھن والے، کمبل اوڑھن والے، اللہ کی حکم ہے، فرمایا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، سونیا ساری رات سونا تواڈا کم نہیں، اٹھو رب دے سامنے کھڑے ہو جاؤ، ادھی رات کھلوو یا ادھی رات تو بھی تھوڑا حصہ کھلو لو یا تھوڑا زیادہ کھلو لو، رات دا تیسرا حصہ قیام کر لو یا نصف رات قیام کر لو یا تھوڑا زیادہ کر لو، اس تسی رات نو اٹھ کے قیام کریا کرو کہ رات دا جیڑا قیام ہے نفس دے اتے بھی کنٹرول کرن دا بہترین ذریعہ ہے تے گل بھی مؤثر ہو جاندی ہے، اس واسطے سونے راتی اٹھ کے قیام کریا کرو۔ تے پھر میرے نبی اٹھ دے نے نا، میرے نبی اٹھ دے نے، رشتہ میں دسنا چاہ رہے ہیں، میرا موضوع یہ ہے نبی پاک اور نماز، میرے نبی دا رشتہ ویک نماز نال کتنا گہرا ہے۔ حضرت عبداللہ ابن عباس کہو رضی اللہ تعالی عنہ، سیاہ بیوی نے سنیا جے میرے نبی دے سیاہ بیوی نے، نمبر 2 میرے نبی دے چچا زاد بھائی بھی نے، حضرت عباس دے بیٹے نے، نمبر 3 میرے نبی دی بیوی حضرت میمونہ دے پانجے بھی نے، گل کو سمجھ آئی جی، سیاہ بیوی نے، چچا زاد بھائی بھی نے تے بیوی دے پانجے بھی نے، حضرت میمونہ انہاں دی خالہ لگ دیاں نے، تے ایک دن آئے آندے نے خالہ جی میں اج رات تواڈے کول رہنا ہے، خالہ نے آکھا پتر 100 واری رو، ارادہ یہ سی کہ میں ویکھنا ہے وے نبی پاک راتی کی کرتے نے، یعنی عبادت کیویں دی کرتے نے، عبادت ویکھنی ہے نبی پاک دی، تے آندے نے میں رات تواڈے کول، فرمایا ٹھیک ہے رہ لے، بستر لگ گیا، حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں لمیاں پہ گیا تے اکھاں میٹ لیاں تاکہ پتہ یہی لگے کہ میں ساؤں گیا، نبی پاک آئے صلی اللہ علیہ وسلم، آپ نے آئے، آپ نے لیٹے بستر تے تھوڑی دیر آپ نے آرام کیتا تے فرماندے نے میں ستا نہیں، میں جاگنا سا پیا، کیونکہ میں تے ویکھنا سی کہ نبی پاک دی رات دی عبادت کیویں میں، تے تھوڑی دیر گزری، میرے پیغمبر اٹھے، وضو کیتا، میرے نبی نے بولو حدیث دے لفظ نے دسیا کرو انہاں پنگیاں عاشقاں نو، میرے نبی نے کی کیتا، وضو کیتا، مشکیزے چو پانی لے کے تے وضو کر کے میرے نبی مصلی تے کھلو جاندے نے، اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے، عبداللہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میں اٹھیا فٹافٹ میں بھی وضو کیتا تے میں نبی پاک دے نا جا کے تے کھبے پاسے کھلو گیا، کیڑے پاسے کھلو گیا، حالاں مسئلہ ہے کہ جدو 2 بندے جماعت کران تے امام کھبے ہوئے گا تے مقتدی سجے ہوئے گا، تے اے فرماندے نے مینوں مسئلے دا پتہ کوئی نہیں سی، میں کھبے پاسے جا کے نبی پاک دے نال کھلو گیا تے چلو نبی پاک دی نماز دی جماعت دے نال میں بھی نماز پڑھ لاں، تے جدو نبی پاک نے ویکھیا نا محسوس کیتا میرے نال عبداللہ کھلو گیا آ کے، تے فرماندے نے مینوں پچھوں دی نبی پاک نے پھڑیا تونوں تے پچھوں دی لے آ کے نا تے اپنے سجے پاسے کھڑا کر لیا، اللہ اللہ۔ مینوں سویرے ایک بھائی میرپور تو فون کردا ہے، آندا حضرت انس رضی اللہ عنہ دی ایک حدیث ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے فرماندے نے میں 10 سال خدمت کیتی ہے نبی پاک دی، ما قال علی فن قطو، انہاں 10 سالاں چ نبی پاک نے مینوں کدی اوف وی آکھیا نہیں۔ وہ آندا جی یہ مطلب نہیں سمجھ آندا، مطلب کی ہے، انس خادم بھی نے تے اوف نہیں آکھیا، میں کیا ایدہ تیرے ذہن میں جڑا اشکال ہے نا کہ اور نبی پاک نے انہوں چنگے مندے تو روکیا نہیں ہوئے گا، نبی پاک نے انہوں تربیت نہیں کیتی ہوئے گی، نبی پاک نے انہوں سمجھایا نہیں ہوئے گا، میرے نبی نے سمجھایا بھی ہے، تربیت بھی کیتی ہے، چنگے مندے تو آکھیا بھی ہے، اس دے باوجود فرماندے نے ما قال علی فن قطو، میرے نبی سمجھا بھی جاندے نے پر متھے تے وٹ نہیں پاندے، سمجھا بھی جاندے نے گالی گلوچ نہیں دیندے، سمجھا بھی جاندے نے برا بھلا نہیں کہندے، سمجھا بھی جاندے نے سخت لہجہ بھی استعمال نہیں کرتے۔
کیونکہ لفظ اوف دا معنی یہ وے متھے تے وٹ پانا، گھور کے ویکھنا، اچھی بولنا، اے سارے معنی نے اوف دے۔ اس لیے رب نے قرآن چاکھیا بندے نو، او میرے بندیا جدو تیرے ماں پیو بڈھے ہو جانا فلا تقل لہما اف، پھر اپنے ماں پیو نو اوف بھی آکھنا۔ کی مطلب؟ انہاں دے اگے اچھی بولنا نہیں، انہاں نو کور کور کے ویکھنا نہیں، متھے تے انہاں دے سامنے وٹ پانا نہیں، انہاں دی بدتمیزی نال پیش ہونا نہیں، بے ادبی انہاں دی کرنی نہیں، اوف نہیں آکھنا۔ اوے میرے نبی نے حضرت عبداللہ نو پچھوں دی پھڑ کے سجے کھلار لیا، پر میرے نبی نے چڑکیا نہیں، ڈانٹیا نہیں، سمجھا بھی دیتا تے متھے تے وٹ بھی نہیں پا۔ اچھا ہن جڑی گل میں دسنا چاہنا، میرے نبی دا نماز نال رشتہ کی ہے؟ فرماندے نے میرے نبی فاتحہ پڑھی، فاتحہ پڑھ کے حضرت دھیان کرے آجے تسی نماز پڑھنا ہو نا تے جے مولوی صاحب کوئی سورت پوری پڑھ لینا بھاویں نکی جی ہوے 10 آیتاں دی وی تے تسی بعد چاہندے ہو تھکا ہی چھڑے آجے۔ سانو لوگ سپیشل ساتھ نے آؤ جی جنازہ پڑھا دیو۔ کئی بھائی ایسے نے اللہ انہوں نے زندگی حیاتی دے جنہ میرے نال کئی ساتھیاں نے آکھیا او جی میرا جنازہ تساں پڑھانا ہے جی، وہ لوگوں کی خواہش ہوندی ہے، وہ دی شاید وجہ ہے کہ الحمدللہ اسی جنازہ پڑھانے ہیں سونے نبی دی سنت دے مطابق، تسلی نال دعاواں کرنے ہیں اللہ تیرا بندہ آ گیا تیرے کو ربا نو بخش دے جی، تسلی نال دعاواں تے اسی جھٹکا نہیں کرتے۔ جھٹکا سمجھ لو نا، اللہ اکبر تے نال ہی اللہ اکبر تے پھر اللہ اکبر تے ایک باری پھر اللہ اکبر تے السلام علیکم تے السلام علیکم۔ اللہ دی قسم اٹھا کے کہنا ساتھی دس دن میں اپنی گل نہیں کرتا، جڑے لوگ پڑھ دے ہو دس دن 30 سیکنڈ تو بھی پہلا سائیں جنازہ مکا چھڑ دے، ادھا منٹ نہیں لگتا تے اسی جنازہ پڑھانے ہیں تو کوئی 10 منٹ لگ جاندے نے۔ تے کئی پھر بعد مولوی جی ایک درخواست کرنی میں جی کرو ذرا بڈھیاں دا بھی خیال رکھیا کرو۔ میں ہن جنازے تو پہلا نا جدو اعلان کرنا نا بھائی جنہیں لینا دینا کر کرا لیا جے پچھلے نال تے میں نال ہن اے بھی اعلان کرنا بھائی جیڑا بڈھا ہے بہ کے پڑھ لے۔ گل کو سمجھ آئی جی؟ یعنی 10 منٹ اسی نماز واسطے کھلو نہیں سکتے تے میچ لگا ہوئے تے پاویں ایک کپ پیالہ چاہ دا پی کے تے 2 گھنٹے کھلو کے تے میچ ویندے رہیے۔ ہن تے وہ دور نہیں رہا، پہلا کدی دور ہوندا سی، ہن تے ہر گھر دے اندر ہر شے موجود ہے، لوگی گھراں وچ بیٹھ کے ویندے نے۔ اگے کدی ہوندا سی ہوٹلاں تے جا کے چاچا جی لوگ ویندے ہوندے سن، ایک پیالی چاہ دی پیتی تے 3 گھنٹے دی فلم ویکھ لئی تے بہن نوں بھی تھاں گھٹ ہی ہوندا سی، انج ہاتھ بننے نے تے کھلو کے ویندے نے۔ کیا بات ہے، بلے بلے، گل کو سمجھ آ رہی جی؟ تے نماز واسطے مولوی صاحب 11واں منٹ چڑھن دی دیر ہے تے نال تھکا ہی چھڑیا جے، ایڈی لمبی نماز۔ میرے پیغمبر دا رشتہ نماز نال ویکھ کیویں دا ہے؟ حضرت عبداللہ فرماندے نے فاتحہ پڑھی تے میرے نبی نے پھر سورت بقرہ پڑھی۔ کی پڑھی؟ 2.5 سپارے نہیں، سورت بقرہ پڑھی تے فرماندے نے میں کیا فانصرنا علی القوم الکافرین کہہ کے رکوع ٹر جائیں گے تے فانصرنا علی القوم الکافرین آکھیا تے نال ہی میرے نبی پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ سورت آل عمران شروع کر دی۔ میں کہا چلو آل عمران مکا کے تے میرے نبی رکوع ٹر جائیں گے تے جدو میرے نبی نے آل عمران مکائی اگے ہوندی سورت نساء، اگے کی ہوندی ہے سورت نساء۔ میرے نبی نے سورت نساء چھڑ دی تھی تے اگو سورت مائدہ شروع کر لئی۔ فرماندے نے سورت مائدہ مکا کے ایک کوئی 5 ساڑھے 5 6 سپارے بن جاندے نے تے مکا کے تے میرے نبی نے رکوع کیتا۔ کی کیتا؟ رکوع۔ تے پھر میرے نبی دوجی رکعت تے اٹھے، فاتحہ پڑھی تے سورت نساء شروع کر چڑی، جڑی پہلا سی وہ شروع کر چڑی۔ سورت نساء ساری پڑھی تے پھر رکوع کیتا، پھر سجدے کیتے، پھر میرے نبی نے سلام پھیریا۔ یعنی 2 رکعتاں جو میرے نبی نے کچھ 7 سپارے پڑھ چڑے۔ صحابہ نے سونے پیر سجے نے
ایڈا لما قیام کرتے ہو تے سونیا تسی تے اگے ہی بخشے بخشائے ہو، ذرا کٹ نماز پڑھ لیا کرو، کٹ قیام کر لیا کرو، پیر سج گئے نے تواڈے، لتاں سج گئیاں نے۔ تے نبی پاک فرماندے نے افلا اکون عبدا شکورا، اور میرے رب نے میرے تے اتنا انعام کیتا میں دا شکر نہ ادا کرا۔ آئی رشتہ میرے نبی دا نماز نال، تو میرا تیرا کی رشتہ مینوں بھی پتہ تے تینوں بھی پتہ ہے۔ اللہ سانو نماز نال جڑن دی توفیق عطا فرمائے۔ جیڑیاں حدیثاں میں تواڈے لئی 16-17 کٹھیاں کر کے لیاندیاں سن نا، انہاں چوں ایک بھی نہیں پڑھی گئی، یہ باقی دا ہی سارا مواد بیان ہو گیا ہے۔